نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق اللہ العلی العظیم۔ محترم و مکرم عزت مآب حفاظ کرام، عزت مآب ثنا خان مصطفیٰ، عزت مآب معززین علاقہ، عزت مآب بزرگوں، نوجوانوں، بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعائے کہ رب قدوس مالک لم یزل یا حی یا قیوم یا ذو الجلال والاکرام اللہ اس بزم مقدس و معظم کو، اس محفل میلاد النبی کو اپنی پاک بارگاہ عالیہ قدسیہ دے وچ شرف قبولیت عطا فرمیندے ہوئے جملہ سامعین و حاضرین، خصوص بالخصوص بانیان محفل دے رزق دے وچ، عزت و ایمان دے وچ، تقوی و اخلاص دے وچ، عبادت و ریاضت دے وچ، ذکر تے فکر دے وچ، آل تے اولاد دے وچ، شرم و حیا دے وچ برکتاں، وسعتاں تے رحمتاں دا نزول جاری فرماوے۔ عزیزان گرامی، میں بہت خوش قسمت ہاں کہ رب العالمین نے میں گناہگار کو اس مقام دوتے آتے اپنے حبیب دی نعت اس مقام دے اتے، اس قبیلے دے وچ، اس موضع دے وچ غلامان مصطفیٰ عشاقان رسول دے درمیان سارے بزرگ حضرت قبلہ خورشید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، حضرت محمد اقبال احمد شاہ بخاری رحمت اللہ علیہ، والمیرے برادران الحمدللہ ثم الحمدللہ اس پر نور محفل میلاد النبی دے وچ تشریف فرما تھی دے رہ گئے۔ آج اللہ تعالیٰ دا فضل تھی ہے، رب العالمین نے میں فقیر کو بھی یہ سعادت بخشی ہے، الحمدللہ ثم الحمدللہ، کیونکہ میرا ایمان کامل ہے۔ حضور دے ذکر دی محفل دے وچ آمن والا کوئی عام نہیں تھی سکتا۔ حضور دے ذکر دی محفل دے وچ تشریف جو فرما تھی نے، محفل دا اہتمام کریں نے، وہ کوئی عام لوگ نہیں بلکہ اوہ لوگ ہوندے ہیں جنہ دے اوتے رب بھی راضی ہوندا ہے تے مدینے دا تاجدار بھی راضی۔ عزیزان گرامی توجہ فرمائش، میں اپنے برامہ کو عرض کرنا چاہنا سب تو پہلے حاجی غلام اکبر صاحب، حاجی جمعہ صاحب، جملہ خان صاحبان، منتظمین کو میں اس پر نور محفل دے حوالے دنال مبارکباد پیش کرنا چاہنا، کیونکہ میں فقیر دا ایمان کامل ہے۔ لاری پال نبی در یتیم دے غلام و توجہ فرمے سو، میں گناہگار، خطاکار، سیاہکار، ناقص العمل، ناچیز دا اے ایمان کامل ہے پیا۔ اللہ دی پال دا فرمان علی شان ہے، آقا دو عالم شاف محشر دا فرمان جس مقام دا ہوتے قرآن پڑھا ونے، قرآن